محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. انشاءاللہ ساڑھے محترم شیخ اپنے مخصوص انداز دے وچ نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دے عنوان اتے گفتگو فرمان گے. محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب. السلام علیکم. الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوكروه وتسبحوه بكرة وأصيلا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الکل، سید الرسل، امام المعصومین،
خاتم النبیین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو تسی حضرات علماء کرام دے خیالات اور خطابات سماعت فرما رہے ہو۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ انسان نو اللہ نے پیدا کرن دے بعد ایدی ایکو بند کرو جی، سپیکر ہو ایکو بند کر کے آواز ذرا ٹھیک ہے۔ پیدا کرن دے بعد بے یارو مددگار نہیں چھڈیا، بلکہ انسان نو کچھ حدود و قیود دا اللہ نے پابند بنایا۔ اے حداں جیڑیاں اسلام نے مقرر فرمائیاں نے، او دے مطابق زندگی گزارن دا اللہ نے انسان نو پابند فرمایا۔ انبیاء علیہم السلام پھر انسانہ دی رہنمائی واسطے اللہ نے مبعوث فرمائے، تاکہ لوگانوں اللہ دا پیغام سنایا جائے، جہنم دے کنارے پہنچے آنو جہنم تو بچا کے اللہ دے جنت دا حقدار بنایا جائے، اونا دے عقائد دی اصلاح کیتی جائے، اور سب نالوں آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے، تشریف لے آئے۔ او ہوئی ذمہ داری، او ہوئی ڈیوٹی، او ہوئی دعوت، اور او ہوئی پیغام رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام دے ذمے لگایا کہ میرے پیغمبر لوگانو حق دا پیغام سنانا، توحید دی دعوت دینی ہے، جو جہنم دے کنارے پہنچے نے جہنم تو بچا کے جنت دا حقدار بنانا، اور انہاں لوگاں دی صحیح معنیاں دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے پھر تربیت فرمائی۔ پیغمبر نے زندگی گزارن دا ول دسیا، طریقہ سمجھایا، سلیقہ دسیا، اور لوگاں دی آپ نے تربیت فرمائی ہے۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا غور فرمانا، پیارے پیغمبر علیہ السلام دی تربیت میرے مصطفیٰ نے ہر زندگی دے شعبے دے اندر اعلیٰ مقام پایا۔ بچپن ہوئے، لڑکپن ہوئے،
جوانی ہوئے، بڑھاپا ہوئے، اخلاق ہوئے، کردار ہوئے، جلوت ہوئے، خلوت ہوئے، مکی زندگی ہوئے، مدنی زندگی ہوئے، جس میدان اور جس شعبے دے اندر پیارے پیغمبر علیہ السلام نو ویکھو گے میرے مصطفیٰ سب نالوں آلہ ہی نظر آؤں گے صلی اللہ علیہ وسلم۔ پیارے پیغمبر علیہ السلام آپ چونکہ خود آلہ نے اور نبی نے تربیت اتنی آلہ فرمائی کہ آج بھی اگر اسی پیارے پیغمبر علیہ السلام دی تربیت دے مطابق اپنی زندگی بسر کریے تو دنیا دے اندر رب العالمین انسان نو عزت عظمت عطا فرما دے۔ اور ذرا قرآن دے الفاظ دے غور فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ، یہ میری باری آئے تھے کھگو بول گیا وہ جاگ دئی ہو نا ویسے ماشاءاللہ چیلے کی آلے ہو، اللہ تو آنو جا کے بیٹھن دی توفیق عطا فرمائے۔ میں کوشش کراں گا بھی تو آڈا بہتا ہونی امتحان نہ لاں، چھیتی چھیتی تو آڈی کسے طرح جان چھوٹ جائے تے تسی جا کے آرام دے بستریاں سمو، پر جنی دیر تک ایتھے بیٹھے ہو انی دیر تے میرا خیال ہے میں تو آنو انشاءاللہ نہیں سون دیندہ تے نہ تو آنو سونا چاہی دے۔ اللہ دے کار چاہے ہو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اور کچھ نہ آئے تے انا للہ ہی پڑھی رکھو تاکہ مینوں اے پتہ لگدا رہا کہ تسی جیوندے بھی ہو، جیوندے بھی ہو، جیوندے تے ہے ہو، جاگدیاں دا آگوں اللہ مالک ہے۔ اللہ تو آنو جیوندیاں بھی رکھے تے جاگدیاں بھی رکھے۔ غور فرمانا، میں جلدی اپنی بات نو اختتام دی طرف لے جاواں گا۔ اللہ ذوالجلال فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ عظمت اے اعزاز اللہ ذوالجلال نے کائنات اندر کسے انسانوں نہیں عطا فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے علاوہ اولیاء بھی آئے نے، اتقیاء بھی آئے نے، علماء بھی آئے نے، صلحاء بھی آئے نے، ائمہ بھی آئے نے، بڑے بڑے حکمران بھی آئے نے۔ رب نے کسے انسانوں اے اعزاز نہیں بخشیا، اے اعزاز تے شان ملے آتے صرف آمنہ دے لال نو ملے آئے۔ اللہ فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ دنیا والے ہو میرے پیغمبر دی ساری زندگی تو آڈے واسطے بہترین نمونہ ہے۔ آمنہ دے لال علیہ السلام دی زندگی اللہ نے ساڑھے واسطے نمونہ بنایا۔ اس واسطے حضور علیہ السلام تربیت فرما رہے نے، ہر قدم تے آپ نے امت دی تربیت فرمائی ہے۔ اور آمنہ دے لال علیہ السلام دی تربیت دا انداز جیڑا ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما کے لے جاؤ۔ پاک پیغمبر اپنی زبان نبوتوں فرما رہے نے، آپ فرمان دینے مَلَّمْ یَرْحَمْ صَغِیرَنَا مَلَّمْ یَرْحَمْ صَغِیرَنَا وَلَمْ یُوَقِّرْ کَبِیرَنَا۔ آپ
آپ فرماندے نے جیڑا وڈا اپنے تو چھوٹے تے رحم نہیں کردا، جیڑا بڑا اپنے تو چھوٹے تے شفقت نہیں کردا، وَلَمْ يُوَقِّرْ كَبِيرَنَا، تے جیڑا چھوٹا اپنے تو بڑے دا ادب نہیں کردا، اپنے تو بڑے دا احترام نہیں کردا، آپ فرماندے نے لیسا منا، او ساڈے وچوں ہی نہیں۔ اے پیارے پیغمبر دا فرمان ہے، آپ تربیت فرما رہے ہیں، اے دا مطلب ہے ہر بڑے دا حق بندا ہے، اپنے تو چھوٹے تے شفقت کردہ نظر آئے، ہر بڑے دا حق بندا ہے، اپنے تو چھوٹے تے رحم کردہ نظر آئے، ہر چھوٹے دا حق بندا ہے، اپنے تو بڑے دا ادب کرے، احترام کرے۔ کی معنی بنے گا؟ مطلب ایوے ہر شاگرد دا حق اپنے استاد دا ادب تے احترام کرے، ہر بیٹے دا حق اپنے باپ دا ادب تے احترام کرے، ہر چھوٹے دا حق اپنے تو بڑے دا ادب تے احترام کرے۔ ہن پیارے پیغمبر علیہ السلام آپ دیاں کئی حیثیتاں نے، آمینہ دے لال علیہ السلام بحثیت استاد بھی نے، آپ بحثیت نبی بھی نے، آپ بحثیت باپ بھی نے، میرے پاک پیغمبر علیہ السلام بحثیت شوہر بھی نے، آمینہ دے لال بحثیت آقا بھی نے، رہبر بھی نے، رہنما بھی نے، مقتدہ بھی نے، پیشوا بھی نے، کئی حیثیتاں میرے پیغمبر دیاں۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا میں امت واسطے امت دا روحانی باپ، نبی امت دا روحانی باپ ہوندا ہے۔ اے دا مطلب ہے باپ دا ادب احترام کرنا ہر مسلمان تے فرض ہے، اور سب نالوں اعلیٰ میرے پاک پیغمبر دی ذات، آپ دا بحثیت باپ حق بندا ہے کہ میرے نبی دا ادب سب نالو زیادہ کیتا جائے، سب نالو زیادہ نبی دا احترام کیتا جائے، اور میرے آقا علیہ السلام بحثیت معلم بھی آئے، استاد بن کے آئے، ہر شاگرد دا حق استاد دا ادب کرے، احترام کرے۔ آمینہ دے لال استاد بن کے آئے نے، ساڈا حق بندا ہے سب نالوں زیادہ ادب تے احترام بحثیت استاد میرے پیغمبر دا کیتا جائے، یعنی پیارے پیغمبر علیہ السلام دا ادب احترام کرنا بحثیت ایک مسلمان میرے تو آڈے فرائض دے اندر شامل ہے۔ اور جیڑا بندہ پیارے پیغمبر دی شان دے اندر ایک رائی دے دانے برابر بھی گستاخی کرے او مسلمان کہلا سکدا؟ بولو کہلا سکدا؟ مسلمان نہیں کہلا سکدا۔ انہیں نبی دا ادب تے احترام کرن دا آرڈر خود رب العالمین دے رہے نے۔ اللہ ذوالجلال فرمان دے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ آمینہ دے لال علیہ السلام دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا، اے آرڈر میرے تو آڈے واسطے عام لوگاں واسطے کی لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اللہ نال بھی ایمان لے آنا، اللہ دے رسول نال بھی ایمان لے آنا، اے عام لوگاں واسطے آرڈر ہے۔
ایک آرڈر اللہ نے خاص لوگاں واسطے خاص آرڈر فرمایا، خاص لوگاں واسطے خاص حکم فرمایا۔ قرآن دا دوسرا مقام، جس طرح ایک وقت دا حکمران عام لوگاں نال گفتگو کردا، انہاں نو خطاب کردا، تقریر کردا، عام لوگاں واسطے عام تقریر تے عام گفتگو ہے۔ کچھ لوگ خاص ہوندے نے، انہاں واسطے ساڈی زبان وچ اسی آنے ہیں لو جناب پریس کانفرنس کر دینے پہ، او دے اندر اعلیٰ قسم دے لوگ بیٹھے ہوندے نے، بڑے بڑے افسران بالا او دے اندر موجود ہوندے نے، انہاں دے سامنے خاص لوگاں دے سامنے خاص قسم دی گفتگو کیتی جاندی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایک گل عام لوگاں واسطے کیتی ہے، او دا بھی تذکرہ قرآن نے فرمایا۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ عام لوگاں نو رب العالمین نے خطاب فرمایا، ان عام لوگاں وچ تسی بھی اوتھے ہی سو، اسی بھی اوتھے ہی ساں۔ اج دا کوئی اللہ دا فرما بردار ہے تے اے بھی اوتھے ہی سے، اج کوئی رب دا نا فرمانے تے اے بھی اوتھے ہی موجود سن، تے سارے نال رب العالمین گفتگو فرما رہے نے، تے فرمایا سی الستو بربکم، اے میرے بندے ہو، آدم دے ہو، بیٹے ہو، یعنی ساری اولاد آدم دی ارواح نو اکٹھیاں فرمایا میں تواڈے کھان دا، پین دا، پہنن دا، رب دا مانا ہی پالن ہار، میں تواڈا ذمہ اٹھا رہا ہوں، تسی دسو ہاں الستو بربکم، مینوں اپنا رب من دے ہو کہ نہیں؟ اسی سارے اوتھے کہہ کے آئے ہیں بلا اللہ کیوں نہیں، تو ہی ساڈا رب۔ اے عام لوگاں نال عام گل ہو رہی ہے، ہن خاص لوگاں نال خاص گفتگو ہون لگی ہے۔ خاص لوگاں وچ تسی بھی کوئی نہیں سو، خاص لوگاں وچ اسی بھی کوئی نہیں سا۔ اوتھے جناب آدم علیہ السلام تو لے کے قیامت تک جتنے انسان پیدا ہونے سن، انہاں چو رب العالمین نے جنہاں نو نبوت و رسالت واسطے چنے، صرف جناب آدم تشریف فرما، حضرت شیس تشریف فرما، جناب نو تشریف فرما، خلیل اللہ، ذبیح اللہ، کلیم اللہ، یہ سارے دے سارے علیہم السلام، یہ سارے تشریف فرمانے۔ اللہ ذوالجلال دے قرآن نے نقشہ کھچے آئے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ عام لوگاں
لوکاں واسطے آرڈر کیے فرمایا لے تو اومنو باللہ ورسولہ اللہ نال بھی ایمان لے آنا اللہ دے رسول نال بھی ایمان لے آنا اور نبیاں نو آرڈر کیے فرمایا لا تو اومنو نابہی والا تنصرنا اے میرے او پیارے ہو میں توانو نبوتاں رسالتاں عطا کرانگا میں توڑے سر تے نبوتاں دے تاج رکھنے نے میں توانو کلاہ نبوت نہ سرفراز فرمانا جی رب جی اسی حاضر ہاں آرڈر کیے فرمایا تو آڈے وچوں کسے دی موجودگی اندر اگر میرا آخری نبی آ جائے تے پھر کی کرنا لا تو اومنن بہی والا تنصرنا ساڑھے لئی آرڈر کیے لے تو اومنو باللہ ورسولہ اللہ نال ایمان او دے رسول نال ایمان نبیاں واسطے آرڈر کیے لا تو اومنن بہی والا تنصرنا اس نبی نال ایمان بھی لے آنا اور دین دے مسئلے وچ اس نبی دی تساں مدد بھی کرنی ہے ہن گل ایتھے پوری ہو گئی ہے میرا ایمان ہے کہ جو آرڈر رب نے نبیاں نو دے دیتا ہے نبی او دی نافرمانی کر سکدے گال پوری ہو گئی ہے لیکن اللہ ذوالجلال والاکرام نے گال مکائی نہیں گال آگے چلا دیتی ہے اللہ فرماندے نے اقررتم اے میرے ہو پیارے ہو اقررتم کیا تسی میرے نال اے وعدہ کر دے ہو اگر میرا آخری نبی آ جائے مسلح امامت چھاڑ کے اس نبی دے تابعدار بن جانا مسلح نبوت چھاڑ کے اس نبی دے مقتدی بن جانا ہے یا انج کیا لو اللہ ذوالجلال فرما دینے پیارے ہو لوکی تو اڈا کلمہ پڑھ دے ہونگے تے تسا میرے محمد دا کلمہ پڑھنا ہے صلی اللہ اور سونے او چیلے کی والے او چدرہ چھڑنی بڑی اوکھی ہے چدرہ ایتھے کونسلر کوئی نہیں چھڑ دا ایتھے جناب چیئرمین شپ کوئی نہیں چھڑ دا ایتھے ناظم بن جاتے وہ نہیں چھیتی لتھ دا اور ایتھے پنجا مرلیاں دی مسجد دا مولوی مسجد چھڑن واسطے تیار نہیں اوتھے نبی وعدہ کر رہے نے اللہ اگر تیرا آخری نبی آ جائے اسی مسلح امامت چھڑ کے او دے تابعدار بن جاواں اللہ ذوالجلال فرمان دینے اقررتم واخذتم علی ذالکم اسری تے سارے نبی آندے نے اقررنا اللہ کیوں نہیں اسی وعدہ کرنے اسی اقرار کرنے رب نے گل ایتھے بھی نہیں مکائے نال ہی فرمایا فاشہدو تسی بھی گواہ ہو جاؤ وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ تو سانفر شریعت نہیں نبیو تو سانفر شریعت نہیں اپنی چلانا تو سانفر شریعت نہیں اپنی چلانا تو سارے آنے ہے پاسے ہو جانا نبوت ڈالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا تو سانفر شریعت نہیں اے وعدے وعید ہو رہا ہے تو سانفر شریعت نہیں اپنی چلانا تو سارے آنے ہے پاسے ہو جانا نبوت ڈالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا تے گل سن لو
متا اس ویلے کوئی اسرار کر لو میرے نال اج تو ہی اقرار کر لو متا اس ویلے کوئی اسرار کر لو میرے نال اج تو ہی اقرار کر لو نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے سبحان اللہ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا دے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام دے بارن اللہ ذوالجلال نبیاں کولوں وعدہ لے رہنے تے سارے نبی شک زباناں دینے اقررنا جی اسی وعدہ کرنے ہن ایک سوال پیدا ہوندہ ہے کہ کسے نبی دی موجودگی وچ حضور تشریف نہیں لے آئے کسے نبی دی موجودگی چے حضور دنیا تے تشریف نہیں لے آئے تے کمیں پتہ لگے گا کہ نبیاں نے جیڑا رب نہ وعدہ کیتا ہے پھر وہ وعدہ پورا ہویا اللہ ذوالجلال والاکرام نے نبیان دے ذریعے او وعدہ پورا بھی کر کے دکھا دیتا ہے نبیان نے ثابت کیتا اساں رب نال جیڑا وعدہ کیتا او پورا کر کے دکھایا ہے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میں نو اللہ نے بیت اللہ تو بیت المقدس پہنچایا سبحان اللہ اور جدوں بیت المقدس نبی تشریف لے آئے تے مسجد اقصی نبیاں نال کھچا کھچ پری سبحان پری ہے مسجد تے مصلی خالی ہے تے جناب جبریل نے میرے نبی نو بازو تو پھڑ کے مصلی امامت تے کھڑیاں کر دیتا ہے ہن ویکھو نا اے چیز اسی وینے کہ جتھے کو 50-100 عالم دین اکٹھا ہوئے اسی سوچنے ہیں وہی آج وینے ہیں مسلح تے کون والا کھلوندہ ہے وینے ہیں مولوی کی دیتے کٹھے ہو سکتے ہیں تسی ویندے نہیں چودھری لڑ پین تے انہاں دی صلح کرانی سوکھی ہوندی کوئی جناب محلے دار لڑ پین صلح انہاں دی اوکھے سوکھے ہوئی جاندی دعائی خدا دی مولویاں دی نیچے ہوندی ہاں مولوی لڑ پین تے مولویاں دی کتھے صلح کون صلح کرائے مولویاں دی اور 150 علماء کرام کٹھے ہون لوکی سوچ دے نے ویندے نے بھئی آج ویندے ہیں مسلح تے والا کنو کھلار دے نے اور جدے تے سارے مولوی کٹھے ہو جان اے دا مطلب ہے وہ کو بڑی خاص ہستی تے خاص شخصیت ہے وہ صدقے جائے تے مولوی نے اور جدے تے 150 مولوی اکٹھا ہو جائے اسی انہوں قابل قدر تے قابل عزت سمجھنے ہیں اور جدے تے سارے نبی اکٹھے ہو جان جناب آدم علیہ السلام نے اے نہیں فرمایا لو جناب میں ساری اولاد دا باپا مسلح تے کھلونا تے میرا حق بندہ سے جناب نوح علیہ السلام نے نہیں فرمایا میں 950 سال دیاں واضح تقریراں کیتیاں نے میرا زیادہ حق بندہ سی مسلح تے کھلوندہ جناب ابراہیم نے اے نہیں فرمایا میں تے اللہ دی رضا دی خاطر آگ وچ چھالا ماریاں نے میرا زیادہ حق بندہ ہے جناب اسماعیل علیہ السلام نے اے نہیں فرمایا کہ میرا زیادہ حق ہے میں اللہ دی رضا دی خاطر اپنے گلے تے چھری رکھوا لئیے جناب موسیٰ علیہ السلام نے نہیں فرمایا میں براہ راست اللہ نہ گفتگو کیتی ہے میرا زیادہ حق بندہ ہے جناب عیسیٰ نے نہیں فرمایا اللہ نے منو اپنا کلمہ آکھے آئے میں نو اعزاز بخشیا بن باپ دے اللہ نے منو پیدا فرمایا میرا بہتا حق بندہ مسلح تے کھڑا ہوندہ اور 1 لاکھ تے کم و بیش 24,000 اور سارے نبیان نے اپنے عمل تو یہ بات ثابت کر کے دکھائی کہ مسلح تے آدم نہیں
خلیل اللہ نہیں، ذبیح اللہ نہیں، کلیم اللہ نہیں، مسلح تے اگر حق بندا ہے تے آمینہ دے لال دا ہی بندا۔ اور جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، مسلح تے کوئی کھلوئی نہیں سکدا۔ یہ تے ساڈا مولویاں دا حوصلہ انہیں ہے بھی ایتھے ہی نے، جماعت بھی میں کرانی ہے بھی ایتھے ہی نے، جمعہ بھی میں ہی پڑھانا ہے بھی ایتھے ہی نے، واسطے خطاب بھی میں ہی کرنا۔ اللہ تے ساڈا تواڈا حوصلہ ہے نا، دعا کریا کر اللہ صحیح عقیدہ نصیب فرما دے وے۔ پروانے قرآن دیو ایتھے سارے نبی تشریف فرمانے، او جیڑا وعدہ رب نہ کر کے آئے نے او وعدہ سچا کر دکھایا۔ اللہ تیرا آخری نبی آ جائے اسی مسلح امامت اور نبوت چھڑ دے آنگے۔ ایک اور ویلا آیا، جناب عیسیٰ علیہ السلام نو اللہ نے زندہ آسمانہ تے اٹھایا۔ قرب قیامت جناب عیسیٰ علیہ السلام نے دوبارہ زمین تے آنا اور 40 سال حکومت کرنی ہے۔ کتنے سال؟ 40 سال جناب عیسیٰ علیہ السلام نے حکومت فرمانی ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے دمشق دے مشرقی مینار تے جناب عیسیٰ علیہ السلام اترنگے تے پتہ کینجے حدیث پاک چاہندہ ہے این جو دو فرشتیاں دے پرانتے جناب عیسیٰ نے ہاتھ رکھے ہونگے تے مشرقی مینارے تے اترنگے تے جدو حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا اترنگے نا تے فجر دی جماعت دا ٹائم ہو گیا ہوئے گا۔ فجر دی اذان ہو چکی ہے، فجر دی نماز دا ٹائم ہو گیا، صفاں بن گئیاں نے، امام مسلح تے کھڑا ہو چکا ہے۔ ادھروں جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نے، سبحان اللہ۔ پروانے قرآن دیو ساڑھے ہندیاں استاد آ جائے، بڑا آ جائے، نہ بھی استاد ہوئے، جماعت دا کوئی عالم دین ہوئے، کوئی بڑی شخصیت ہوئے، اسی مسلح چھڑ کے لمبے ہو جانے ہیں۔ حضرت صاحب تسی آ کے نماز پڑھاؤ، شیخ صاحب تسی آ کے جماعت کرواؤ، حضرت صاحب تسی آ کے امامت کرواؤ۔ جماعت فجر دی کھڑی ہو چکی ہے، تکبیر بھی ہو چکی ہے، امام مسلح تے کھلو چکے آئے تے ایدروں جناب عیسیٰ تشریف لے ہونگے۔ امام صاحب نو پتہ لگا جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نے، پیچھے ہٹن لگا، حضرت آؤ تسی اگے تشریف لے آؤ، تسی جماعت کرواؤ۔ تے جناب عیسیٰ علیہ السلام فرمانگے امامت کرانا تواڈا ہی حق بندا ہے، امامت کروانا تواڈا ہی حق بندا ہے۔ کی معنی بنے گا؟ میں نبی بن کے نہیں آیا، ہن میں محمد دا امتی بن کے آیا ہوں صلی اللہ علیہ وسلم۔ جناب عیسیٰ علیہ السلام جن نے اپنے دور حکومت دے اندر فیصلے کرنگے او انجیل دے مطابق نہیں کرنگے بلکہ اللہ دے قرآن دے مطابق فرمانگے۔ ایدہ مطلب ایوے او جیڑا وعدہ کر کے آئے سن اقررنا، جناب عیسیٰ بھی اپنے عمل تو ثابت کر دیں گے کہ اپنا وعدہ رب نال پورا فرما دیتا ہے۔ پیارے ہو ایک بات ذہن دے اندر بیٹھا لو، اللہ ذوالجلال ولی کرام دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ فرما دے نے بیت اللہ تو منو بیت المقدس پہنچایا گیا، اور انداز بڑا پیارا، عرض کی تی جبریل سوہنے نو آ کے
عرض کیتی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آگیا ہے اور سواری لئی دارتے ہے برا کے آیا تے واگاں پھڑن لئی غلام آگیا ہے جا اقصا چ پہنچے میرے آقا پیارے جا اقصا چ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاراں چ سارے تا جبریل نبیانو اعلان کیتا تا جبریل لٹا دو بچے لٹا دو تا جبریل نبیانو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آگے آگے توجہ میرے بار رکھو بچے طبیعت ٹھیک نہیں تسی توجہ میرے بار رکھو غور فرمانا ذرا آمینہ دے در یتیم جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دا حق ایوے فرمایا لے تو امنو باللہ ورسولہ واتو عزروہ واتو وکروہ واتو سبہوہ بکرتن و اسیلا اس نبی دا ادب کرنا اس نبی دا احترام کرنا اور ویسے بھی آندے نے جدا کلمہ پڑی دا او دے پچھے چلی دا جدا کلمہ پڑی دا او دے آنکھیں لگی دا جدا کلمہ پڑی دا او دی گل منی دیئے اور لوگو اساں اللہ دے فضل و رحمت دے نال آمینہ دے لال علیہ السلام نو اپنا قائد بھی مننے ہیں رہبر بھی مننے ہیں رہنما مننے آئے پیشوا مننے آئے مقتدہ مننے آئے اور اللہ دے فضل و رحمت دے نال سانو رب نے توفیق عطا فرمائیے ایک ہاتھ وچ رب دا قرآن ہے اور دوسرے ہاتھ دے اندر پیارے پیغمبر دا فرمان ہے سارا جہان چھڈیا جا سکتا ہے نہ رب دا قرآن چھڈیا جا سکتا ہے نہ آمینہ دے لال دا فرمان چھڈیا جا سکتا ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ دا حق وے کی آمینہ دے لال علیہ السلام دا ادب کیتا جائے آپ دا احترام کیتا جائے اور آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا قرآن اعلان کر رہے ہیں یا ایوہ الذین آمنو ایمان والیو جی رب جی کی آڈر ہے اور اے ایتاں حضور علیہ السلام تے کدوں نازل ہوئی سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نال رب نو اینا پیار ہے اینی محبت ہے کہ نبی دی شان چ ایک ذرہ برابر بھی رب نو گستاخی وارا کھان دی کیوں جی وارا کھان دی ایک رائی دے دانے برابر بھی رب نو نبی دی شان گستاخی نہیں وارا کھان دی پیارے پیغمبر علیہ السلام مکہ معظمہ جو ہجرت فرما کے آپ مدینہ طیبہ تشریف لے جا چکے نے اور مکہ چنا 40 سال او بیٹے 40 سال میرے آقا نبوت تو پہلا مکہ چ رہا 13 سال نبوت دے بعد مکہ چ رہا 53 سال پیارے پیغمبر علیہ السلام مکہ معظمہ دے اندر گزارے نے اور جنہ حالات وچ میری سرکار اس دنیا تے تشریف لے آئے ہر پاس سے ظلم ہر پاس سے جبر ہر پاس سے شرک ہر پاس سے خرافات ہر پاس سے بدعات اور قدم قدم تے اللہ ذوالجلال دیا نافرمانیاں ہو رہی ہیں تے اللہ ذوالجلال دا او کار کعبۃ اللہ جنوں آکھیا جاندا او کعبۃ اللہ جدے اندر
पेशानी रब दे सामने चुकाई जाती है। उस काबे दे अंदर भी जालिमा ने 360 बुत बना के रख दिते ने। रब नू छड़ के मत्था उन्हां दे सामने टेकिया जांदा, अल्लाह नू छड़ के सजदा उन्हां अगे कीता जांदा, अल्लाह नू छड़ के नजरां उन्हां दियां मन्नियां जांदियां ने, नियाज़ां उन्हां दे नाम दियां दित्तियां जांदियां। और इन गैर गुजरे हालात दे अंदर रब्बुल आलमीन नू इस तरस दी ते सिसक दी ते तड़प दे इंसानियत ते तरस आया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तशरीफ ले आए और अंदाज बड़ा प्यारा, बड़ी प्यारी मौलाना ने तर्जुमानी की दी है। फरमाते ने मक्के चन्न चढ़िया जग लो होई। जदों मेरे महबूब तशरीफ ले आए ना, मक्के चन्न चढ़िया जग लो होई ते सोना कुफर दी रात मिटान आया। राह भुलिया जांदिया राहियां नू, राह भुलिया जांदिया राहियां नू ते गली बाग बहिश्त दिखान आया। गोते खान बहरे ज़ुलुमात अंदर, गोते खान बहरे ज़ुलुमात अंदर, हाथ फाड़ सोना बन्ने लान आया। ते मैनू दियो मुबारक आन लोगो, मैनू दियो मुबारक आन लोगो। ओ मेरे सुते नसीब जगान आया। कौन? मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्हां हालात मेरे आका तशरीफ ले आए। जुल्मत ही जुल्मत, शिरक ही शिरक, बल्कि हजरत अमर बिन जमू अजे मुसलमान नहीं सन होए ते जनाबे मुसअब बिन उमैर नू यसरब दे अंदर प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने मुबल्लिग बना के यसरब दे अंदर भेजा। लोगों नू वाज करना, खिताब करना, लोगों नू इस्लाम दी कुरान दी दावत देनी है। और हजरत मुसअब बिन उमैर दे मुतालिक सीरत निगारा ने लिखिया, बड़े सोहने जवान सन, जिड्डे सोहने सन रब ने आवाज भी ओडी सोहनी अता फरमाई। कुरान पढ़ना कलेजे ठंडा पा देनिया। लोग धड़ा धड़ मुसलमान होण डे ने। अमर बिन जमू दे 3 बेटे ने, हजरत माज, मुअव्वज ते जनाबे खल्लाद, 3 बेटे ने। मर्जी रब दी तिन्ने पुत्र भी मुसलमान हो गए ने, बीवी भी मुसलमान हो गई है। ते हजरत साहब नू पता ही कोई नहीं, तिन्ने ही मुसलमान। एक दिन ना बैठे घर, बीवी नू कहन लगे, नी करमा लिए गल सुन, मुसअब बिन उमैर सुनिया को मक्क्यों आया ते लोकां नू बेदीन करी जांदा है। अस्तगफिरुल्लाह। ते तेरी मेहरबानी मुंडियां ते जरा नजर रखी किते ओदी बहनी ना बह जान, है ध्यान रखी किते ओदी बहनी ना बह जान। बीबी जरा सियाणी सी, ते सियाणी बीबी होवे ना ते कई खामद दियां परेशानियां उंज ही खत्म हो जांदियां ने। ते अल्लाह ना करे कमली बीबी ना अल्लाह करे किसे दे वस पै जाए। आमीन ते कह दो। तुहाडा असल च सोहना रहन नू जी नहीं करता। रब करे कमली बीबी ना किसे दे वस पै जाए, वरना कई परेशानियां वध जांदियां। बीबी बड़ी अकलमंद ते दना सियानी, कह लगे ध्यान रखी मुंडियां दा किते ओदी बहन ही ना बह जान, होर ना कोई मसला बन जाए। बीबी बड़ी सियानी कहन लगी, गल ते तुहाडी बिल्कुल ठीक है, वाकई इन्हां नूं
وہ دے کول نہیں جانا چاہیے، نہیں بہنا چاہیے۔ انج اے وے آ بڑا منڈا جڑا ہے نا، اے کتے ایک دن وہ دے کول بیٹھا رہے ہے تے او جڑا کلام پڑھتا نا، اے سن کے آیا تے کچھ انہیں یاد بھی کیتا ہے، جے اجازت دیو تے تو انہوں سنائے نہ پڑھ کے۔ کہنے لگا کوئی عرض نہیں، آؤ منڈے آ سنا آکے، سامنے با لیا تے آمنہ دے لال علیہ السلام دا غلام پتر عمر بن جمود تے پیو دے سامنے بیٹھا تے پڑھ دا الحمدللہ رب العالمین۔ تسی نہ بولے آجے، اکا نہ بولے آجے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ پڑھ کے سنائے نہ تے پتہ کی آندہ ہے وہی کلام تے اس جیسی میں کائنات وچ سنی کوئی، بڑا اللہ کلام ہے۔ تے پتر کہنے لگا ابا دی چھڑو لکڑ دا، چودھری سی نا اپنے قبیلے دا سردار سی، اور سردار صاحب نے سپیشل اپنے واسطے وکھرا رب رکھیا سی، مناتے دا نا سی، سپیشل اندر جناب بنا پھبا کے سوار کے کپڑا شپڑا پا کے خوشبو وغیرہ لا کے اتر شتر نال پھبا کے سجا کے بایا سی۔ کہنے لگا ابا جی چھڑو پرا تسی کتھے ہو دے کھیڑے پہے ہو، تے کلام بڑا آل ہے تے کلام والے نو من لئیے۔ کہنے لگا یار گل تے تیری ٹھیک ہے پر منو ذرا اپنے رب نال مشورہ کر لیں۔ اندر گیا تے اینج ہاتھ بن کے نا اندر سرکار یہ تو انہوں بھی پتا ہے کلام بڑا شاندار ہے، جی منو اجازت دیو تے میں بھی نہ مان لا۔ ہن او کتھوں بولے، ایک واراں دو واراں تین واراں او بول دا، کیونکہ بولن جوگا ہی، کیوں جی بولن جوگا جی میں تسی بولن جوگے، او بولن جوگا ہی نہیں بولے کی تے اجے ٹکانے نہیں آئی، آؤندی اودوں ہے جدو رب ٹکانے لا چھڑے، ٹکانے نہیں آئی۔ چاہی دا تے ایسی نہ آندہ بھی تیرے اللہ کھاتا ہی کو نہیں، تو بولن جو گئی نہیں، سنن جو گئی نہیں، گالی نہیں کردا، جواب ہی نہیں دیندہ۔ اے نہیں آکھیا، دو وارا تین وارا پوچھ کے نہ تے آندہ ہے سرکار جاپدہ آج گسے چو، چلو پھر میں کسے لے آ جاؤں گا، آج جاپدہ گسے چو پھر کسے لے آ جاؤں گا۔ منڈے سے آنے سن نال حضرت معاذ بھی مسلمان ہو چکے سن، اے نہ مشورہ کر کے نہ سوچیا بھئی عقلی دلیل کوئی بابے اور انہوں دئیے، ہو سکتا ہے کوئی ٹکانے آئی جائے۔ اونا رات نو بزرگان دا رب چوک لیا، چوکے تے پینڈ دی نیائی جڑا گٹر سی گندہ او جا سٹیا، سویر ہوئی تے ہن لب دے پھرن کدی ادھر کدی ادھر، اے آکھن خیری اے پریشان ہو ہن دسے کی بھی میرا رب گم ہو گیا۔ اگلی گال تے منی جاندی ہے نا، کٹا گم ہو گیا، بچہ گم ہو گیا، کوئی بکرا چھترا گم ہو گیا، ہن ایک ہی آکھے بھی میرا رب گم ہو گیا۔ خیر لب دیاں پینڈ دی نیائی چو لبا، ٹکانے پھر بھی نہیں آئے، اینو چکیا توتا بنایا سواریا، اوتے ہی لے آکے رکھیا، اوتے پھر کپڑا پایا، لے آکے خوشبو لا کے آندہ سرکار تواڈے نہ کسے بڑی زیادتی کیتی ہے، جے کتے منو پتہ لگ جائے کنے کیتی ہے تے نبڑ لمحہ او دے نال، ایک ادھا دن چھڑ کے اونا پھر چک لیا، اوتے ہی پھر جا سٹیا، پھر جناب لب لب کے لے آندہ تے تیسری واری نا او دے گال چ لے آکے تلوار لٹکا دیتی۔ سرکار ہون کوئی آئے نا تے آپ ہی نبڑ لے آجے، ہون کوئی آئے نا تے آپ ہی نبڑ لے آجے۔ اور نہ سنے تلوار چکے آتے اسے ہی گٹر چ جا سٹیا، گندگی پئی سی کولی اینو جا سٹیا۔ ہن اگلے دن لبدا سیدھا اوتھے ہی گیا، کیونکہ انہوں پتا سی بزرگ اور پاسے جان جو گے، انہاں اوتھے ہی جانا ہے، سیدھا اوتھے ہی گیا۔ کھلو کے نا اج کنارے تے آن لگی جے ٹکانے، پر آن دی ایک قدوں جدوں رب لیا۔
اینج کھلو کے نا کنارے تے انہوں ویکھ کے آندے نے او میں تلوار بھی پاپیا تیرے گال چ لٹکائی تے تو اپنا آپ نہیں بچا سکیا تے جیڑا اپنے آپ جو گا نہیں او ساڑے جو گاوی اور لوگوں عقیدہ بنا لو سوچ بنا لو مسلک بنا لو منو رب کبریا دی قسم ہے آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے نفع نقصان دا مالک تے عرش والا خدائی کہنے لگے ہوتا ہے تلوار بھی دیتی تیرے کو اپنا آپ نہیں سنبھالے آ گیا اور جیڑا اپنے آپ جو گا نہیں ساڑے جو گاوی کہنے لگا مینوں انج لگ دا گل او ہوئی سچی ہے کل ہو واللہ احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ہے ذات واحد عبادت کے لائق ٹکانے آ گئی جی اللہ کرے ساڑی بھی ٹکانے آ جائے ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہے فرما اطاعت کے لائق لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ چکاؤ تو سر اس کے آگے چکاؤ مبرہ ہے شرکت سے اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی اینا حالات میں مکہ معظمہ تشریف لے آئے پھر میرے نبی نے 40 سال نبوت تو پہلا 13 سال نبوت دے بعد مکے اندر گزارے اور بالآخر حالات ایسے مکے دے میری سرکار ہجرت مجبور ہوئے مدینہ طیبہ چلے گئے پیارے پیغمبر علیہ السلام اپنے صحابانوں واز خطاب مسائل سمجھان دے سنان دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ حضور علیہ السلام دیاں وازاں آپ دی گفتگو سماعت فرمان دے ویسے تے میرے آقا دا انداز گفتگو انداز بیان ایڈا اعلیٰ ایڈا شاندار کہ حضور علیہ السلام دی زبان تو نکلیا ایک ایک حرف وکھرا وکھرا سمجھ آؤندا کوئی گننا چاہندا تے گن لیندا کوئی لکھنا چاہندا تے لکھ لیندا کوئی یاد کرنا چاہندا تے یاد کر لیندا ایسی خطابت میرے مصطفیٰ دے میں دنیا تے بڑے بڑے خطیب ویکھے بڑے بڑے ادیب ویکھے بڑے بڑے فلاسفر دیکھے بڑے بڑے پروفیسر دیکھے میں ساری کائنات دے خطیب آمنہ دے لال دی زبان تو نکلے ایک حرف تو قربان کر دیا تے حق ادا نہیں ہو سکتا آمنہ دے لال علیہ السلام گفتگو فرمان دے کوئی گال کسے لے صحابہ نو نہ سمجھ ہوندی تے صحابہ حضور نو مخاطب کر کے عرض کر دے رائنا حضور ساڑی رعایت فرماؤ یعنی دوبارہ ارشاد فرما دیو دوبارہ بیان فرما دیو رپیٹ فرما دیو آمینہ دے لال علیہ السلام نو صحابہ آندے نے رائنا آقا ساڑی رعایت فرماؤ یعنی دوبارہ ارشاد فرما دیو اینا مجلساں ویچ یہودی بھی آکے بیٹھ دینے اینا بیمانہ نو ایک شرارت سجے اینا نے اینا لفظہ نو ذرا کھچ کے پڑیا صحابہ آندے سن رائنا
ایدہ مانا رعایت کرنا، یہودیاں دے سن رائینا ایدہ مانا چروایا، بکریاں دا چروایا، یعنی میرے پاک پیغمبر علیہ السلام نو نالے تے انہا لفظاں نال مخاطب کر دے، نالے آپس ویچ اکھاں ویچ اشارے کر کے ہس دینے، آپ دی گفتگو دا تمسخر اڑان دینے۔ عرش والے نے فوراً اعلان سیا، بات سمجھ نہیں سکے انہاں دی سازش نو، عرش والے نے اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا، اے میرے محبوب پیغمبر ایمان والے انو آرڈر دے دیو، آج دے بعد میرے محبوب نو رائے نہ کہہ کے نہ بلایا دے۔ اللہ الفاظ بڑے جچے تلے، الفاظ بڑے شاندار نے، اینا لفظاں نال کیوں نہ تیرے پیغمبر نو بلائیے؟ فرمایا اے دے وچ شک نہیں، الفاظ جننے بھی آلہ نے، پر اونا بدبختہ نے اینا لفظاں چو میرے پیغمبر دی گستاخی کرن دی کوشش کی تھی، لہذا میں رب نو وارا کھان دے۔ میں رب العالمین نو اے الفاظ وارا نہیں کھاندے جتوں اشارے کے نائے نال بھی میرے محبوب دی گستاخی کیتی جائے۔ پتہ لگا میرے نبی نال رب نو پیار اینا محبت اینی ہے کہ عرش والا ایک ذرہ برابر بھی میرے پیغمبر دی گستاخی برداشت نہیں کردہ، اور نبی دا کلمہ پڑھنے والے بھی نبی دی گستاخی برداشت کر دے۔ گیا گزرے تو گیا گزریا مسلمان، جاہل تو جاہل، ان پڑھ تو ان پڑھ، اور جن نے مسجد دا کدی دروازہ نہ لنگ کے ویکھیا ہوئے، کدی نماز چکھ کے نہ ویکھی ہوئے، او دے سامنے کوئی حضور دی شان وچ معمولی جی گستاخی کرے، او مر جائے گا، نبی دی گستاخی برداشت کرے گا۔ ویکھ لو غازی علم دین اللہ دیتے رحمت دی برخہ نازل فرمائے، اے بڑا وڈا کو علامہ نہیں سی، بڑا وڈا شیخ الحدیث نہیں سی، بہت بڑا کو مفتی تھے، بہت بڑا خطیب نہیں سی، عام ایک کاروباری نوجوان سے، پر جدوں پتہ لگا اس بدبخت ہندو بے ایمان راجپال نے میرے پاک پیغمبر دی شان اندر گستاخی کیتی ہے، انہیں آکھیا جے ساڑھے جیوندے جی نبی دی گستاخی کرنے والا زندہ روے تے پھر ساڑھا مر جانا ہی بہتر ہے۔ مر جانا گوارا کر لیا، لیکن نبی دی شان وچ گستاخی برداشت کیتی۔ اس واسطے سونے ہو بحثیت ایک مسلمان ساڑھے فرائض دے اندر بات شامل ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا جائے، آپ نال محبت کیتی جائے، اور پیارے پیغمبر علیہ السلام آپ دا ادب کیتا جائے، احترام کیتا جائے۔ اے ایمان دا حصہ نہیں بلکہ این ایمان ہے پیارے پیغمبر علیہ السلام دا ادب، آپ دا احترام کرنا، اور اگر معمولی پیارے پیغمبر دی شان اندر گستاخی دا ارتکاب کیتا پھر دائرہ اسلام چو خارج ہو جائے گا۔ اللہ منو تے تو آنو مصطفیٰ نال سچی محبت نصیب فرمائے، پیارے پیغمبر علیہ السلام دا ادب احترام کرن دی توفیق عطا فرمائے، اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ بیماراں واسطے صحت دی دعا فرما لو، اور جس ذوق نال اور جس محبت دے نال قاری محمد امین ساجد انہاں دے رفقا اس گاؤں دے نوجوان بچے بوڑھے جماعتی احباب آج دے پروگرام دا اہتمام کیتا، اللہ انہاں سارے دی محبت نو قبول فرمائے۔
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ میرے مولا تمام بیماروں نو اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہ بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا، اپنی توحید دی سمجھ عطا فرما۔ اللہ اس سارے پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما۔ یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما، پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، پاکستان دے ویریاں دشمناں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ اللہ ساڑا آنا بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا، اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انو آباد رکھ دینے تو نہ دے گھرانو آباد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔